السلام علیکم دوستو، امید کرنا کہ بالکل تسی ٹھیک ٹھاک ہووو گے اور اللہ تعالیٰ دی مہربانی نال خوش و خرم ہووو گے۔ چھوٹی جیہی اک مختصر جیہی گل بات کرن لئی ویڈیو کلپ بنا رہیا۔ جس طرح کہ سارے دوستاں نوں پتہ ہے کہ پنجاب دی ونڈ دے حوالے نال جیہڑی گل بات چل رہی ہے، تے میں اوہدے حوالے نال گل کراں گا۔ تے بڑی خوشی دی گل ہے کہ بہت سارے ساڈے جیہڑے پنجابی نیں، اوہ جاگ گئے نیں سوشل میڈیا دے اتے، اوہناں نوں میں دیکھیا ہے، بہت ماشاءاللہ ایکٹیو جا رہے نیں، آہستہ آہستہ اویئرنیس آ رہی ہے۔ اور اسے طرح جیہڑے دوست لگے ہوئے نیں اس کاز نوں اگے لے جان وچ، پنجابیاں نوں جگان وچ، تے اسے طرح اوہناں نوں گزارش ہے کہ اوہ اس معاملے نوں اگے تک لے کے جان۔ اور جیہڑے لکھن والے، لکھ سکدے نیں دوست، جنہاں دے اینا شعور ہے، کیونکہ بعض اوقات لکھنا جیہڑا ہوندا ہے، ایہہ وی اک آرٹ ہوندا ہے۔ ہر بندہ لکھ نہیں سکدا، اچھا نہیں لکھ سکدا۔ لکھنا تے خیر، لکھن نوں بہت سارے دوست لکھ لیندے نیں، لیکن اچھا لکھنا، بامقصد تے معیاری لکھنا۔ تے گزارش کراں گے، جیہڑے دوست لکھ سکدے نیں، اوہ لکھن، سوشل میڈیا دے اتے لکھن، گل بات کرن، اس دے اتے بحث کرن۔ مثال دے طور تے اوہناں سیاستداناں نوں تنقید دا نشانہ بنایا جاوے، جیہڑے لوک پنجابی نیں، پنجاب وچ رہندے نیں، لیکن پنجاب دی ونڈ دے حق وچ نیں۔ کی اوہ واقعی پنجابی نیں یا صرف پنجابیت دا لبادہ اوڑھ کے بیٹھے نیں؟ تے دوجی گل ایہہ کہ جیہڑے آرٹسٹ نیں، مثال دے طور تے سیاستدان وی ہے، آرٹسٹ وی ہے، ابرار الحق، ساری زندگی اوہنے پنجابی زبان دے وچ گانے گا کے، مطلب پنجابی لفظ دے نال ہی اوہنے اینی عزت کمائی ہے، پیسہ کمایا ہے، پوری دنیا دے چکر کٹے نیں۔ تے لیکن اج کی اوہ پنجاب دی ونڈ دے وچ چپ کر کے منہ وچ گھونگڑیاں پا کے بہہ گیا ہے؟ اوہنے اپنا سٹانس، اوہنے کوئی اپنے ولوں نہیں دسیا کہ اوہ کی اپنی پارٹی دے بالکل نال ہے۔ اگر چپ ہے تے ایہدا مطلب ہے اوہ وی اپنی پارٹی دے نال ہے۔ تے اس طرح دے جیہڑے پنجابی نیں، سانوں اوہناں پنجابیاں نوں وی دیکھنا چاہیدا ہے کہ کتنے پنجابی واقعی پنجابی نیں تے کتنے صرف ناں دے پنجابی نیں۔ اور اسے طرح دیکھ لو، جتنے وی آرٹسٹ نیں، میں کسے دا بیان نہیں سنیا کہ پنجاب دی ونڈ دے اگینسٹ ہون، جیہڑے پنجاب دے وچ رہندے نیں۔ راحت فتح علی خان صاحب، حمیرا ارشد، غلام علی، بہت بہت سارے لوک نیں۔ اور سوری ٹو سے، میں لاہوریاں نوں خاص طور تے آکھاں گا کہ لاہوریو، اوہ شرم کر لو۔ ایہہ 2-3 دن پہلے عمار کاظمی صاحب، جیہڑے پنجابی نیشنل موومنٹ چلا رہے نیں، اوہناں نے اک پروٹیسٹ کیتا سی لاہور پریس کلب دے سامنے۔ مینوں دیکھ کے بڑا دکھ ہویا کہ اوہدے وچ ٹوٹل 10 بندے بڑی مشکل نال مینوں نظر آ رہے سن ویڈیو دے وچ۔ میں ہن ایتھے اسلام آباد رہنا، ویسے پنڈی بھٹیاں دا رہن والا۔ سانوں ایتھے سننا پیندا ہے کہ سارے بجٹ جیہڑا لاہور کھا گیا، لاہور کھا گیا، لاہور کھا گیا۔ او لاہوریو، شرم کرو۔ او تہاڈے ناں دے اتے اسی ایتھے لوکاں کولوں گالاں کھاندے ہاں، لیکن جس ٹائم پنجاب دا مقدمہ لڑن the time آؤندا ہے تے تسی اپنے اپنے گھراں دے وچ بیٹھے رہندے ہو۔ او تہاڈے ناں دے اتے سانوں ایتھے گالاں پیندیاں نیں۔ تے اگر اوتھے لاہور پریس کلب دے سامنے عمار کاظمی صاحب نے پنجاب دا مقدمہ لے کے تے اک پروٹیسٹ ارینج کیتا سی، او یار کوئی تھوڑے بہت تسی وی وچ نال شامل تے ہو جاندے۔ ہن ایہہ تے نہیں کہ رولا تہاڈے ناں دے اتے پیا ہووے تے لڑے دوجا بندہ آ کے۔ تے تسی وی کم از کم جاگ جاؤ۔ لاہور پریس کلب دے، میں تے کہندا جیہڑے صحافی نیں اوہناں نوں وی شرم کرنی چاہیدی سی کہ کم از کم یار کوریج وی نہیں دتی اوہناں نوں۔ اور تسی پنجابی نہیں ہو کہ تسی پنجاب دی مٹی دے وچ جمے نہیں ہو، تسی پنجاب دے ناں تے ہن تیکر اسی وڈے نہیں ہوئے، یا کیونکہ میرا اپنا وی تعلق جیہڑا جرنلزم دے نال ہے، اور ساڈے اتے وی اس مٹی دا بہت زیادہ حق ہے۔ اور ساڈے وی اس حوالے نال اک عام بندے والے جذبات جیہڑے نیں، کوئی اسی اسمان توں نہیں لہہ کے آ گئے کہ اسی جیہڑے ہاں کہ جیہڑے صحافی نیں اوہ اپنی مرضی کسے ہور سائیڈ تے اپنا منہ کر کے ٹر پین۔ ساڈے اتے وی اونا ہی حق ہے اس مٹی دا، اور ساڈا وی فرض بندا ہے کہ اسی اس کاز نوں لوکاں دے اگے رکھیے، اس نوں اجاگر کریے۔ اور دوجی گل ایہہ کہ یار، اک بندہ پروٹیسٹ کر رہیا ہے، ٹھیک ہے، چلو تسی پنجابی ہو کے نہ سہی، اک صحافی بن کے سہی یار، اوہدا کم از کم اوہدا جیہڑا ورژن ہے، اوہدا جیہڑی اوہدی گل بات ہے، کم از کم اوہ سامنے رکھو، اخباراں تے چھاپ دیو۔ تے اسے طرح ابرار الحق صاحب، مہربانی کرو، جے اگر تسی واقعی پنجابی ہو تے تہانوں وی ایہی ریکویسٹ ہے کہ تسی وی کم از کم پنجابی ہون دا حق ادا کرو۔ تے جیہڑے سیاستدان نیں، عابد شیر علی، ٹھیک ہے، خواجہ آصف صاحب، جیہڑے کہندے نیں کہ کوئی شرم ہوتی ہے، کوئی حیا ہوتی ہے، اور اسے طرح ہور بہت سارے پنجاب دے جیہڑے سیاستدان نیں، جھنگ دے ماشاءاللہ ایتھے اک قیصر صاحب نیں، اوہناں دا نام میرے خیال غالباً، تے اسے طرح شیخ قیصر صاحب، ہاں، اور ہور بہت سارے سیاستدان نیں۔ چوہدری سرور، اس دن اوہناں نے اک ویڈیو شیئر کیتی سی کہ صحافیاں نوں میں حافظ آباد توں، گوجرانوالے توں، کتھوں کتھوں لیا کے افطار پارٹی دتی ہے۔ اوہدے وچ تے، افطار پارٹی دے وچ تے صحافیاں دا اک ڈھیر لگیا سی۔ لیکن یار، ایہہ پنجاب دے حوالے نال پروٹیسٹ ہویا تے اوہدے وچ کسے صحافی کوئی نظر نہیں آیا، نہ کوئی بندہ دوسرا کوئی پروٹیسٹ کرن والا نظر آیا، نہ کوئی صحافی نظر آیا۔ تے ایہدا مطلب ہے جیہڑا الزام فیر ساڈے اتے لگدے نیں، ایہدا مطلب ہے اوہ ٹھیک نیں۔ اور دوجی گل ایہہ کہ پنجابیو، اسے طرح لگے رہو۔ اور خاص طور تے، سوری، میں گل کنٹینیو نہیں کر سکیا سی، سیاستداناں والی۔ ایہناں پنجابی سیاستداناں نوں کرڑے لفظاں دے وچ ایہناں نال گل بات کرو، ایہناں دے حوالے نال سوشل میڈیا دے اتے گل بات کرو، کیونکہ ایہو اوہ منافق لوک نیں جنہاں نے اتے پارٹیاں دیاں چادراں اوڑھیاں ہوئیاں نیں۔ کوئی PTI دے وچ وڑیا ہویا ہے، کوئی مسلم لیگ ن دے وچ وڑیا ہویا ہے، کوئی پیپلز پارٹی دے نال رلیا ہویا ہے۔ بلکہ مینوں یاد آ گیا، کی اوہدا نام آ، قمر زمان کھیرا، یا ہور جیہڑے پنجاب دے بہت سارے سیاستدان نیں، کوئی شرم کرو یار، کوئی حیا کرو۔ او کوئی کھاندے پنجاب دا ہو تے فائدہ دوجیاں صوبیاں دا تسی بنائی جاندے ہو۔ پنجاب دا سائز چھوٹا کرن دے سازش دے وچ لگے ہو۔ او کوئی شرم کرو، کوئی حیا کرو۔ اور باقی جیہڑے خاص طور تے یونیورسٹیاں دے دوست نیں، یونیورسٹیاں چ سٹوڈنٹ نیں جیہڑے پڑھ رہے نیں، پنجاب دے نیں، اوہناں نوں گزارش کراں گا کہ سٹوڈنٹس جیہڑے ہوندے نیں، اوہ کسے وی تحریک دی جان ہوندے نیں، اوہ کسے وی تحریک نوں اگے تیکر لجان وچ اوہناں دا اک بہت وڈا نام ہوندا ہے۔ تے مہربانی کرو، تسی وی کم از کم جاگو اور اپنی یونیورسٹیاں دے وچ جیہڑے تہاڈے منڈے نیں، پنجاب دے منڈے نیں، اوہناں نوں کم از کم اس کاز they اتے، اس گل بات دے اتے اکٹھا کرو اور تسی وی کم از کم اس تحریک دا حصہ بنو۔ کیونکہ دیکھو، جس ٹائم تہانوں ایہہ چیز سمجھ آ جائے گی، جس ٹائم تسی اس چیز دے اتے گل بات کرو گے، تے فیر ایہہ جیہڑے وڈے وڈے سیاستدان بیٹھے نیں یا جیہڑے وڈے وڈے صحافی بیٹھے نیں، اوہناں نوں وی ایہہ گل سمجھ آ جائے گی۔ اور وڈے وڈے صحافیاں توں یاد آیا، ارشاد بھٹی صاحب پنڈی بھٹیاں توں، میرے پنڈ دے نیں۔ ہور بہت سارے لوک نیں، ایہہ آصف بھٹی صاحب جیو والے، اوہ وی پنڈی بھٹیاں والی سائیڈ دے ہی نیں۔ ہور بہت سارے لوک نیں، لیکن ہن دلہ بھٹی لبھ کے کتھوں لیائیے جیہڑے آؤٹ سائیڈرز نوں نہیں مندا سی، اور اوہنے ساری زندگی جہاد کیتا ایہناں آؤٹ سائیڈرز دے خلاف۔ لیکن ہن اوتھے دلہ بھٹی دے پنڈ دے، اوتھے دے رہن والے وی جیہڑے نیں، اوہناں دے وچ وی دلہ بھٹی دی یا کوئی جھلک یا کوئی نظر نہیں آؤندی۔ لیکن ناامید نہیں آں اس مٹی دے نال، اس مٹی دے لوکاں دے نال۔ امید کردا رب کرے گا، جاگن گے، اور جاگ گئے نیں، جاگ لگ گئی ہے، اور جاگ لگ جائے تے بھاگ وی تاں ہی لگدے نیں۔ اللہ سوہنے دے حوالے۔